یہ ضروری نہیں کہ ماں پہ ولی ہون بڑے نیک ہون نمازی ہون تے پھر خدمت کریے تے کوئی مرتبہ میں ماں پہ ولی ہون تے خدمت کر کے جیڑا مرتبہ ملتا ہے نا ماں پہ گناہ گار ہون تے خدمت کر کے وہی مرتبہ ملتا ہے کیونکہ انہاں دا مرتبہ اپنے رب نہ لے انہاں دا معاملہ اپنے رب نہ لے تیرے ماں باپ نے یہ ضروری نہیں کہ ماں پہ بڑے نیک تے ولی ہون تے پھر خدمت کریے تے مرتبے تے مقام مل دینا مرنا سارے ہیں بھی پر دعا کرے کرو کسی دی ماں نہ مرے ماں دا مر جانا انج لگتا ہے کہ انسان خود ہی مر گئے ماں دے جوانل انج لگتا ہے کہ ساری خوشیاں قبرستان ٹر گئیاں انسان رات نو قبرستان چو گزرے تھے انہوں ڈر لگتا ہے پر جدو ماں یا باپ قبرستان ٹر جائے نا پھر قبرستان چو ڈر نہیں لگتا پتہ لگتا ہے تھے میری ماں وس دی ہے تھے میرا باپ وس دی تو ساں عید والے دن ویکھیا ہوئے گا کہ لوگ نویں کپڑے پا کے تے عیدہ منان دینے پر تو ساں یہ بھی ویکھیا کہ جدو عید پڑھ کے میں یقین کرو تے میں رائے پر واپس آنا نا تے میں جا کے تے قبرستان اپنے والد گرامی دی قبر تے جدو حاضری دین جانا تے میں ویکھنا تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا وہ جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے انہاں نوں پوچھو ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے لوگ عیداں مناندے ہوندے نے تے ماں پیاں دیاں قبراں تے بیٹھ کے روندے ہوندے نے ایدا مطلب ہے کہ ماں پہ ٹر جاون پھر عیداں بھی عیداں نہیں لگدیاں انسان دیاں خوشیاں مات ہو جاندیاں ان خوشیاں بھی خوش نہیں کردیاں جدو ماں باپ دنیا تو ٹر جاندے نے تو دعا کریا کرو ماں نہ جاوے کسی دا باپ سر تو نہ جاوے تاریخ عالم پڑھ کے دیکھ لو اللہ کریم نے جنہ لوگوں نے بھی عظمت عطا کی تھی جتنے بھی عظمت والے لوگ ہیں خواہ دنیاوی لحاظ نہ لوگن یا دینی لحاظ نہ میں دنیا دے اندر بڑے بڑے معززینوں بڑے بڑے مرتبے والے لوگوں نے ملیا میری عادت ہے کہ میں کسی بھی مرتبے والے نے ملا جس طرح کہ ساڑھے جناب محمد سلیم چورائی صاحب عظیم نعت خان ہیں میرے عرصہ دراز تو بچپن دے دوست کہہ لوں جنہیں نعت خان پاکستان دے علماء پیران اعظام فیکٹری آنر بزنس مین سیاستدان بیوروکریٹ کسی بھی حوالے نہ دنیا دا کوئی عظیم انسان میں نو ملے تھے میں انہوں اولے ہو کے ضرور پوچھے کہ مقام کتھو لیا ہے عادت میری میں پوچھنا مقام کنج لیا جی کی کیتا زندگی دا ممبر رسول تے بیٹھا میں نو ایک بندے بھی کدے زندگی چاہ آ نہیں آکھیا کہ آسی صاحب میں اپنی محنت نہ لیتے پہنچے ہاں میں نو ہر بندے نے 3 گلہ چو ایک گل ضرور رکھی ہے ہر عظمت والے بندے نے انہاں 3 جملے چو ایک بولیا یا انہیں آکھیا میری ماں دی دعا ہے یا انہیں آکھیا میرے ابو دی دعا ہے یا انہیں آکھیا میرے مرشد دی دعا ہے عظمت جنہوں ملی انہوں دعا نل ملی انسان نو اپنی محنت نل ورنہ محنت کرن واسطے جڑے دہاڑی لگاندے نے مزدور کو تھوڑی محنت نہیں نہ کر دے انسان نو محنت نہ عظمت نہیں مل دی انہوں جدو عظمت مل دی ہے کسی دی دعا نل مل دی ہے یا ماں دی دعا یا باپ دی دعا یا مرشد دی دعا تو اللہ والے لوگ جڑے نے وہ کوشش کر دینے کسی اللہ والے کو دعا لے لئیے ماں دی دعا اللہ کریم انج قبول کا یاد رکھیو انبیاء کرام علیہ السلام بھی ماں کو دعا کرا دے رہے بڑے بڑے صلحاء بڑے بڑے اولیاء امام بخاری دے ایک استاد نے تھے انہاں دی بارگاہ ایک شاگرد آیا تو نے عرض کی تھی حضور راتی میں خواب وچ دیکھیا تسی جنت دی سیر پہ کر دی سو تے میں دیکھیا کہ تواڈی داڑھی دے اندر ہیرے تے لال جواہر پہ چمک دے حضور اس خواب دی تعبیر کی ہے آپ نے فرمایا بیٹا تو بالکل ٹھیک خواب دیکھے حضور کیوں ہیں فرمایا کل جدو مدرسے تو پڑھا کے گھر گیا سا نا تے ماں آرام کر رہی تے میں دیکھیا تے ماں دے پیران دی اڈی دے ہوتے تھوڑا جانا دھوڑ تے گھٹا تے مٹی لگی ہے میں ارد گرد دیکھیا کوئی چیز نہ ملی تے میں اپنی داڑھی نال اپنی ماں دے قدم صاف کیتے سان وہ جڑی داڑھی دے والا نال ماں دے قدم صاف کیتے وہ ماں دے قدماں دی دھوڑ نو رب نے جنت ہیرے تے جواہرات بنا دیتا ہے امام بخاری دے بھی استاد نے تو سوچو کہ اتنے بڑے محدثین اتنے بڑے علماء اتنے بڑے اللہ والے لوگ اور
تاریخ عالم پڑھ کے دیکھ لو، ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام اللہ دی بارگاہ چ عرض کی تھی، یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا تے میرا ساتھی میں نو دنیا تے دکھا دے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ او فلاں علاقے دے اندر چلے جاؤ، اتھے بازار چ ایک کسائی دی دکان ہے، گوشت بیچ دے، او کسائی تہاڈا جنت دا گوانڈی ہوئے گا۔ میرے تے تواڈے نبی کریم علیہ السلام نے فرمایا جن نے محمد عربی دا جنت دا ساتھی تے گوانڈی ویکھنا ہوئے میرے عثمان غنی دی زیارت کر لوے۔ او بغداد شہر دے اندر ایک کوٹھی دا مل پہ لگے، پوچھا گیا کوٹھی کنے دی؟ آکھیا 1,00,000 دینار دی۔ پتہ لگیا دوسرے محلے کا ککھاں دی کلی بھی بیک دی ہے، تے پوچھا او کنے دی؟ آکھیا 2,00,000 دینار دی۔ کہنے والے نے آکھیا کوٹھی 1,00,000 دی تے کلی 2,00,000 دی، وجہ کی ہے؟ آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے، کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے۔ پتہ چلے گوانڈ چنگا ہوئے بندے دا مول ود جاتا ہے، وہ گوانڈ پیڑا ہوئے تو لوگ کہندے نے مکان نہیں لینا، گوانڈ ہی پیڑا ہے، تو جدہ گوانڈی کملی والا ہوئے او دی کیا عظمت ہو جدہ گوانڈی کملی والا ہوئے۔ موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی میرا گوانڈی، میرا ہمسایہ، میرا ساتھی جنت چ کون ہوئے گا؟ اللہ فرمایا او کسائی۔ وہ نبی او جڑا موسیٰ جدے بارے رب قرآن جو فرمائے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا، جنہوں اللہ نے وجاہت اتنی عزت دیتی کہ نبیاں جو دا مقام ہے، وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، فرمایا جتنا رب ڈائریکٹ کلام کرے۔ فون آجے نا کسے ایم این اے ایم پی اے دا وزیر اعظم دا تے بندہ پھلیا نہیں ساماندہ، وہ کہندہ میں نو فلان بندے نے ڈائریکٹ فون کیتے تے جنہوں رب ڈائریکٹ فون کرے۔ وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا، جتنا رب ڈائریکٹ کلام کرے۔ تو گرامی قدر حضرات، فون تو مراد رب دا کلام کرنا مازن۔ تو گرامی قدر حضرات موسیٰ کلیم نے عرض کی تھی میں انہا وجاہتا والا نبی تے میرا جنت چگوانڈی ایک کسائی۔ آپ نے خیال آیا کہ میں ویخ کے آواں وہ کیڑی عبادت کر دے، کیڑی عمل کر دے، کیڑیاں تسبیحاں پڑھ دے کہ رب نے جنت چنو میرا ساتھی بنا دیتا ہے۔ آپ ٹوڑے ٹوڑے ادھی دکان تے پہنچ گئے، سارا دن چھپ کے ویخ دے رہے کہ ایک کیڑا عمل کر دے، او کی کر دے کہ اگر کوئی گاہ کان دے تے بغیر ہڈی والا گوشت رکھ لیں دے تے ہڈیاں والا بیچ دے۔ موسیٰ علیہ السلام نے خیال آیا کہ یہ کوئی حرکت اچھی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے بغیر ہڈی والا رکھ لیں دے۔ آپ سارا دنوں چیک کر دے رہے پر کوئی عمل ایسا نظر ہی نہ آیا۔ شام میں انہوں نے دکان بند کی تھی تے موسیٰ کلیم وہ قریب جا کے فرمان لگے میں پردیسی ہاں، میں اج رات گزارنا چاہنا۔ انہیں جدو موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے نبی یاد رکھے سونا ہوں دے، نبی بے عیب ہوں دے، تے جدے چا عیب ہوئے اور نبی نہیں ہوں دا، نبی بے عیب ہوں دے، جدے چا عیب ہوئے اور نبی نہیں ہوں دا۔ اللہ دے نبی دا چہرہ اتنا حسین کہ انہیں آکھیا جے تُسی میرے مہمان بن جو تے میرے بخت سوالے۔ موسیٰ علیہ السلام فرماتے نے میرے ذہن چ خیال ایسی اج میں رات دے گھر گزاراں کہ ویکھاں رات کدھر مسلح تے نہیں گزاردا۔ آپ فرماتے نے منو گھر لے گیا تے منو گھر جدوں نے بٹھایا تے نہ انہیں بیوی نو پوچھیا نہ بچے نو پوچھیا، سیدھا ایک دیوار دے قریب گیا تے دیوار دے نال ایک تھیلی پہ لٹک دی۔ انہیں بڑی جی ٹوکری یا تھیلی اتاری تے او دے وچ ایک وڈیری جی مائی ہے جدے جسم دی ہڈیاں بھی گل چکیاں نے، بڑی ضعیف مائی، بڑی نحیف، بڑی کمزور جی مائی جدی عمر بھی بہت زیادہ ہو گئی۔ اس ٹوکری دے وچ اس مائی نو نکال کے انہیں بستر تے لٹایا، سارا دن جڑا گوشت کٹھا کردا رہیا وہ گوشت نو آپ دھون لگ پیا۔ آپ فرماتے ہیں کہ نالے گوشت دھو کے انہیں ہانڈی پکانا شروع کر دیتی تے نال آٹا گن کے تے انہیں روٹیاں پکانیاں شروع کر دیتی۔ موسیٰ کلیم علیہ السلام فرماتے ہیں کہ میں دیکھیا کہ جدو سالن بن گیا روٹی بن گئی نا، اس نوجوان کسائی نے روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے تے سالن دے شوربے دے اندر بکھوئے، انہوں نرم کیتا جنہوں عربی چو سورید کہندے نے۔ عربیاں دا کھانا اج بھی ہے کہ روٹی نو سالن چو بگو کے نرم کر کے کھاندے نے۔ انہیں سورید بنا لیا، جدو وہ سالن تے روٹی مکس ہو گئی نرم ہو گئی، پیالہ بھر کے مائی دے قریب آیا، اس روٹی نے اپنے منہ ڈال کے مزید نرم کیتا۔
روٹی جدو انتہائی نرم ہوگی تو اپنے منہ چ نکال کے انہیں مائی دے منہ چ ڈال دیتی. موسیٰ کلیم فرماتے نے میں منظر ویکھدا رہا، اچانک مائی دے لب ہلے. اس نوجوان نے کان لا کے سنیا تے مائی دی آواز آئی، بیٹا مینوں پانی پلا. حضرت موسیٰ کلیم فرماتے نے نوجوان کسائی پانی لین چلا گیا تے میں مائی دے قریب آ گیا. مائی دے لب پہ ہل دے. کلیم ربانی فرماتے نے کہ میں کان لا کے سنیا تے ہن مائی الفاظ کی کہہ رہی. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے مائی دے لباں جو آواز آئی. اللہ دے نال گلاں کری کہن لگی، یا اللہ میں پتر دے بڑا راضی ہوں، میں اپنے پتر دے بڑا راضی ہوں. یا اللہ میں دعا کرنی ہوں میرے پتر نو قیامت نو جنت موسیٰ کلیم دا ساتھ دے دیویں. اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اج اللہ نے فرمایا جنت جا میرا ساتھی تواڈا پتر ہوے گا. مائی نے اگ کھول کے اللہ دے نبی دا چہرہ ویکھیا، اللہ دے نبی دا کلمہ پڑھیا تے مائی دی روح پرواز کر گئی. ادھروں نوجوان کسائی پانی دا پیالہ لگے آیا، اپنی ماں دے لبانوں نے پیالہ لگایا. جڑے پہلے ماں نے پانی نہ پیتا اودیاں چیخاں نکل گئیاں. دیکھے اب ماں فوت ہو گئی، اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہا. تھوڑی دیر رومن تو بعد کہنے لگا آن والی تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں. فرمایا تینوں کہ میں پتہ چلے آؤ. کہنے لگا میں بچپن دا بے خدایا رہا ہوں، میری اماں دعا کر دی رہی، اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی زیارت نہ کر لواں. اج تینوں بیخ کے میری ماں ٹھر گئی، لگدا تو ہی رب دا نبی موسیٰ کلیم ہے. فرمایا سینے لا کے فرمایا میں ہی رب دا نبی موسیٰ ماں. فرمایا اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوے گا. میں تے ویکھنے آیا سا کیڑا عمل جنہیں تینوں جنت لے کے گیا. فرمایا عمل تے کوئی نظری نہیں آیا پر تیری ماں ویکھ کے پتہ لگیا اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلی جاندیاں. اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے جنت چلا گئیاں. پتہ لگیا پاویں پچھلیاں امتاں دا ولی ہوئے، پچھے دعاواں ماں دیئے نے، پچھے دعاواں ماں دیاں. ماں دی دعا بغیر انسانوں کو مرتبہ تے مقام نہیں ملدا، پاویں وہ دین دا ہوئے تے پاویں دنیا دا مرتبہ ہوئے. جڑا کو بڑی مصیبت چ پھسیا ہوئے نا، میں تو انہوں کلیہ دس دے ماں ممبر رسول تے بے کے زندگی چ پریشانی آئی جاندی ہے. پر جدو کدے پھسے جاؤ نا کدھرے اپنے امی دے پیر تے ابو دے ہاتھ چوم کے تے جا. میں ممبر رسول تے دعویٰ کرنا اس دن زمانے چ تیری کھنڈ کوئی نہ لا سکے گا، زمانے چ تیری کھنڈ کوئی نہ لا سکے گا. اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم انہاں کو دعا کروا، زمانے چ کھنڈ کوئی نہ لائے گا. میں دا ترجمہ جے کریا کرنا عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں. بھائی تار دے دیاں نے دعاواں ماں دیاں اور رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں. یاد جد آیاں وفاواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں. بھائی تار دے دیاں نے دعاواں ماں دیاں. قسم نال واقعی تار دیں دیاں جے دعاواں ماں دیاں. اے سیالکوٹ سٹی ہاؤسنگ چ کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے کوٹھی ہوئے نا،
ساڈے دیہاتی لوگ کہندے نے کہ یار بندہ بڑا امیر ہے، دے کول 10 مرلے دا پلاٹ ہے شہر لاہور ڈی ایچ وچ، دے کول 10 مرلے دا پلاٹ ہے۔ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ بڑا امیر ہو رہا ہے۔ تیری تے میری ماں کنی امیر ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ اے جڑے زمین تے آسمان نے نا 7 زمینہ تے 7 آسمان، جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں، تے مائی دے قدمہ تھلے ساری جنت ہے۔ اسی بولے نہیں سبحان اللہ۔ میری تیری اماں کنی امیر ہے، قدمہ تھلے رب دی ساری جنت ہے۔ اتنی امیر ہے ماں۔ یہ ضروری نہیں کہ ماں پہ ولی ہون، بڑے نیک ہون، نمازی ہون تے پھر خدمت کریے تے کوئی مرتبہ میں ماں پہ ولی ہون تے خدمت کر کے جیڑا مرتبہ ملتا ہے نا، ماں پہ گناہ گار ہون تے خدمت کر کے وہی مرتبہ ملتا ہے، کیونکہ انہاں دا مرتبہ اپنے رب نہ لے، انہاں دا معاملہ اپنے رب نہ لے، تیرے ماں باپ نے۔ یہ ضروری نہیں کہ ماں پہ بڑے نیک تے ولی ہون تے پھر خدمت کریے تے مرتبے تے مقام مل دے۔ آج یونیورسٹیز اور کالجز دے پڑے نوجوان سانو پوچھتے ہیں خطیب صاحب سکالر صاحب تسی ممبران تے بیٹھ کے ماں باپ دے حقوق تے اسلامی جو بیان کر دیو۔ میرے ابو میں نے جھڑک مار دینے میرے کلاس فیلوز دے سامنے تے میری ماں میرے تے بڑا سختی کر دی ہے تو میرے واسطے کی حکم ہے؟ میں ماں پیانو کہیں بلاواں میرے واسطے کی حکم ہے؟ میرے حق کدھر گئے؟ اے جڑا قرآن وچ بار بار اللہ فرماندا نا وَبِالْوَالِدَيْنِ احسانہ، اپنی ماں تے باپ تے احسان کر۔ پڑھے لکھے بیٹھے میں سچی دسو اولاد دا کوئی احسان ہوندہ ہے ماں پیا تے پھر رب کیڑے احسان دی گل کر دے کہ اپنے ماں باپ تے احسان کر؟ سچی دسا تے منو یہ لگ دے کہ جدو ماں تے ابو گسے چوننا تے اس سختی کر دے انہوں اس ویلے سر سٹ کے ہس کے اپنے ماں باپ دی سختیاں نو برداشت کر جانا، انہوں ہی وَبِالْوَالِدَيْنِ احسانہ کہندے نہیں۔ آئی وَبِالْوَالِدَيْنِ احسانہ، جدو ابو بڑے گرم ہونے غصے چون اس ویلے اپنے باپ دی ڈانٹ نو خوشی نال سہ جانا، انہوں وَبِالْوَالِدَيْنِ احسانہ کہتے ہیں۔ اس ویلے کدھرے جھڑکنا ماری بلکہ قرآن کے اندر وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، اللہ فرماندہ کریم جاتے مٹھا جا بولی ہے نا دے نال، اچھا نہ بولی کدھرے تیری ماں دا کلیجہ نہ پھٹ جاوے۔ نوجوانوں میں تو آڈے نال ایک دو گل ضروری بس اس حوالے دی کر کے اجازت چاہاں۔ ماں تے باپ، اچھا یہ بھی نال میں عرض کر دے ماں ہو سکتا ہے ماں دی شان سن کے کسی نو خیال آوے کہ ہو رہے ابو دا مقام ہی کوئی نہیں، پر تسی پڑھے لکھے ہو گل نو جلدی سمجھ جاؤ گے۔ قدمہ تھلے جنت ہوئے، ایڈی امیر مائی ہوئے تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے، پریس کرے، جتی پالش کرے، قدم بھی دبا دے وے تے خیال کرے کہ میں اپنے شوہر دی خدمت پہ کرنی ہاں۔ میں نو سچی دس جدے قدمہ تھلے تیری میری جنت ہے، جدیاں وہ خدمتاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی۔ مرتبے ماں دے بڑے نے پر اولاد دی جنت ماں کھولے، پر ماں دی جنت ابو کھولے۔ جب ماں باپ کو جنت لے نہ تے اولاد نو کتھوں دینی سو؟ تو یاد رکھو جتھے اپنی جنت دا ادب کر دیو اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کرو۔ ماں باپ دی بڑی شان بڑے مرتبے حضور نے ارشاد فرمائے۔ نوجوانوں امام بخاری اس شخصیت نے جنہوں نے تقریباً 6 لاکھ حدیث زبانی یاد ہے، اتھے سبحان اللہ کہنی سی، سانو تے ایک نہیں نا ساری زندگی یاد ہوں دی، انہوں نے 6 لاکھ حدیث زبانی یاد ہے۔ انہاں دی بارے کتابہ چاہتا ہے کہ جدو انہاں دی امی دی شادی ہوئی نا تے عرض کی تھی اللہ میں نے ایک پتر دے میں دا نام محمد رکھاں گی تے تیرے دین دا عالم بناواں گی۔ تسی بھی اپنی اولاداں لئی نیتاں چنگیاں رکھیا کرو، پائلٹ بناؤ، انجینئر بناؤ، سیاستدان بناؤ، اپنی اولاد نو امریکہ بھیجو، یورپ بھیجو، جو دل کردہ نیت کرو، پر ایک نیت وچ ضرور کریو کہ یا اللہ پتر دے انہوں دین دا عالم تے حافظ قرآن بناواں گا، ان نام بھی بنیا تینوں نیت دا ثواب ملے گا۔ اپنی نیت اپنی اولاد لی چنگیاں رکھو۔ اس بی بی نے عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی، نبی دے دین دا عالم بناواں گی۔ اللہ سونا جا بچہ دیتا، ماں بڑے چاواں نہ پالنا شروع ہو گئی، پر جدو بچہ ٹرن لگا نا تے
ماں نے دیکھا کہ ٹھکراں کھا کھا کے ڈگ دے، خیال آیا ڈگ دے سارے نے پر یہ بہت زیادہ ڈگ دے۔ ماں نے غور 2-4 دن کیتا تے پتہ چلیا کہ بچے دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں، پتر نو تے نظر ہی نہیں آندا، پتر تے پیدائشی نبینا پیدا ہویا۔ مصلی بچھا کے تے سجدے چرد کی تھی، یا اللہ میں میں دانی سی منگیا، کہن لگی یا اللہ میں تے منگیا سی پتر دے میں گا، نبی دے دین دیالی بناواں گی، حافظ قرآن بناواں گی۔ عرض کر دیئے نیلی چھت والے آئے کھنچ نور کوئی نہیں، ساری زندگی لوگاں دا محتاج بن کے روے گا، ٹھوکراں کھا کے ڈگے گا۔ کہن لگی یا اللہ میں ایمیں دا نہیں سی منگیا، سجدے جی کہن لگی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمدیاں کھا دا نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی۔ ایک سونا جا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا ہی۔ عرض کی تھی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ، اللہ دا نبی ابراہیم خلیل اللہ آؤ۔ اماں نے اٹھ کے بیکھیا پتر دیاں اکھاں دا نور آ گیا۔ اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہیں، جنہوں دنیا امام بخاری کہندی۔ پتہ چلیا پاویں محدثین دا امام ہوئے پچھے دعاواں ماں دیئے نے، ماں دیاں دعاواں۔ تسی پاک پتن جاؤ لاہور کراس کرو نا، بلکہ تے اگے ہر محفل چ روز رات میں 3 تقریراں کیتیاں لاہور، ہون پھر میں کہ لاہور کرنی ہے، پھر واپس سیال کھوٹا کے تقریر جے کرنی ہے تے ہر محفل چ نعرہ ضرور لگ دے۔ او نعرہ یہ ہوندا ہے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید۔ بھئی زمانے چ اینے ولی نے اے نعرے فرید دی کیوں لگ دے نے؟ بھئی اے ولی نے زمانے چ نعرے فرید دی کیوں لگ دے نے؟ جاؤ جا کے پاک پتن بابے کو لو پوچھو بابا جی مقام کتھوں لے؟ اج بھی فرید دی قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا۔ او ماں جن نے بچپن چاکھیا فریدہ نماز پڑھیا کر۔ عرض کی تھی امی نماز پڑھیے کی مل دے؟ اماں نے فرمایا شکر پسند سی نا بیٹے نو۔ امی نے فرمایا بیٹا نماز پڑھیے رب شکر دے دے۔ اذان دی آواز آئی، امی نے آکھیا امی نماز پڑھیے؟ امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں۔ ماں نے شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھ دیتی۔ فرید نے نماز پڑھی تے آکھیا امی شکر تے نہیں ملی۔ آکھیا پتر جدو نماز پڑھیے نا تے شکر مصلی دے نیچے رکھ جاندے نے۔ مصلی اٹھایا شکر ملی، کھادی لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے؟ امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں۔ پوڑی بنا کے پھر مصلی دے نیچے رکھی۔ اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا۔ تسی بھی بنا سکتے ہو۔ ویکھو بچے نو کی پسند ہے، انہوں تھوڑا جا اس چیز دا لالچ دے کے تسی بھی اپنی اولاد نمازی بنا سکتے ہو کہ پتر فلان چیز پھر دیواں گا جے نماز پڑھے گا، وہ کسے بہانہ ہی آ جاوے۔ اولاد نو نمازی بنا لو۔ میری ملت دے نوجوانوں، جدو بابا فرید بچپن چ پکے نمازی بن گئے نا، پکے نمازی ساڑھے ورگے نہیں۔ اے رمضان شریف ہوندہ تے کڈی وڈی ساڑھی مسجد ہے، پوری مسجد فل ہوندی ہے، فجر ویلے بھی، ظہر ویلے بھی، عصر ویلے بھی، عشاء ویلے بھی۔ تے جو ہی عید والا دن آندا ہے وہ سارے نمازی کتھے جاندے نے؟ یہ دا مطلب ہے پکے نہیں۔ وہ میرے ایک بزرگ سن شاہ صاحب بڑے دوست محبت کا فرما دے سن آسی صاحب جدو اسی چھوٹے سان تے مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن۔ ہن مسجداں پکیاں تے نمازی کچے ہو گئے نے۔ جدو فرید پکے نمازی بن گئے نا تے ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نیت کرن لگے۔ امی وے کے فرمایا وے فرید وے پتر وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو تے بارو کر کے آیا۔ ادھر فرید نے نماز دی نیت کر دی، ادھر کمرے چ ماں نے بھی مصلی بچھا لیا۔ اماں نے سجدے جرو کے عرض کی تھی یا اللہ جو ماں دی لاج رہ جائے،
اج ماں دی لاج رکھنی اج شکر نہ ملی کدرے میرے فرید دل نہ ٹوٹ جائے پتر بے نمازی نہ ہو جائے اج ماں دا راز رکھنا ہی عرض کیتی یا اللہ میرے پتر دیاں خیراں کریں پتر کدرے بے نمازی نہ ہو جائے اج ماں دی لاج رکھنی آؤ ادھر فرید نے نماز پڑھ کے سلام پھیرے آؤ مسلح چکیا نیچے شکر دا دریا پہ چل دائے اب آدھے کیا کہ اماں جی آؤ کی ہیں اماں نو خیال آیا ہو رہے شکر کوئی نہیں امی دوڑ کے آئی دیکھے شکر دا دریا پہ چل دائے عرض کی تھی اماں جی آؤ کی ہیں اماں نے سینے لانگے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج وہ نہ رکھی اگے میں رکھ دی سا آج سائیاں آپ رکھیے تو گرامی قدر حضرات پتہ لگیا پاویں فریدی ہوئے پیچھے دعاواں مانگیں میں تانوں ایک ایک ولی ایک ایک محدث دی گل سناواں یاد رکھیو سب تو بڑا مقام کائنات انسانیت نبیاں دے نبیاں تو بڑا مقام امام الانبیاء دے نبیاں تو بعد دا مقام صحابی ہے نماز پڑھ کے روزہ رکھ کے حج کر کے زکاة ادا دے صحابی نہیں بن سکدا کیوں ولی عبادت نہ بندا ہے صحابی محمد دی زیارت نہ بندا ہے تے عبادت والے کدے زیارت والے دا مقابلہ نہیں کر سکدے پر صحابی تو بعد جڑا مرتبہ ہے او تابعین دا ہے تابعین دا بندہ نبی نہیں بن سکدا صحابی نہیں بن سکدا اپنے محنت دے نال دعا نال بھی نہیں بن سکدا پر جڑا تابعین دا رتبہ ہے نا اونا چوس جڑا سب تو بڑا تابعی ہے نا او حضرت خواجہ ویسے کرنی ہے سید التابعین خیر التابعین امام العاشقین حضرت خواجہ ویسے کرنی پوچھیا گیا یا رسول اللہ نے مقام کتھو لیے میرے نبی نے فرمایا ماں دی خدمت دی وجہ تھی یہ دا مطلب ہے نبوت صحابیت تو بعد جننے مرتبے نے اونا جب تک ماں دی دعا شامل نہ ہوئے مرتبے نہیں مل دے بس سود ہاتھ رساتے گنڈ سیرے تھے جی اگلیاں تے پچھلیاں نو سارے نو مقام ماں دی دعا نالی ملے نے تے رائے پور دے نوجوانوں پھر منو توانو مقام کیویں ماں دی دعا بغیر مل سکتے نے جنہ دیاں تے زندہ نے صبح شام اپنے ماں باپ کو دعا کروایا کرو جنہ دے ٹر گئے اللہ انہاں دیاں قبریں منور کرے چاچی جی اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں دی اولاد نو اللہ صبر بھی دے اور سلوک اتفاق محبتاں بھی عطا کرے اللہ تعالیٰ انہاں دی زندگی دیاں نیکیاں قبول فرما کے جلے کثیر عطا فرمائے تے زندگی دیاں چھوٹیاں بڑیاں کوتاہیاں تے اللہ پردے پا کے تے اللہ اپنی بارگاہ دا قرب نصیب فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ